پٹھے جدوں پاؤ پشوآں نوں، رج کے پاؤ۔ اوہناں دی دیکھ بھال، اوہناں نوں سیوا کرنا، اوہناں دی ٹائم تے پانی پیوانا۔ پشو نوں پائی آواں۔ دو کہ تن نیں نا؟ ایہہ کنا؟ اس بکری دا۔ اچھا، اس بکری دا ایہہ دو اے۔ ایہہ چٹا تے ڈبا۔ تے موسم ٹھنڈا ہویا کھڑا، آہو تے سردی نال جیویں اوہنوں پالا پیا لگدا۔ ایہہ ہن دودھ پیو ہوئی آ۔ دودھ چکی کھڑے نا۔ توں کی ہے؟ کیمرے لے آ گئے۔ ہور بگیا، کی حال اے؟ ٹھیک اے۔ السلام علیکم۔ تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ موسم جیہڑا نا، صبح صبح اٹھے آں تے ایہہ بدل جیہڑے ہن نا، بالکل اسمان تے نگھے ہو گئے نیں۔ بارش آون دا امکان اے۔ ٹھنڈی ٹھنڈی ہوا وی چلی کھڑی اے تے پشو جیہڑے ہن نا، میرا انتظار کر رہے نیں۔ تے رات نوں چار دیواری دے اندر کر دیویندے نیں تے ہن انتظار کر رہے ہن بے صبری نال۔ پشو آہندے ہن بھئی سانوں اک تاں باہر بنھ چار دیواری تے دوسرا سانوں صبح صبح دا ناشتہ کروا۔ تے پٹھے نہیں پانے، کل میں گھاہ کیتا ہے۔ تے ایہہ جیہڑا ہے، ایہہ گھاہ دا تھبا پہلے میں پا آواں باہرلے کلیاں تے، فیر پشوآں نوں چھڈساں تاکہ پٹھیاں دے اُتے جا کے کھڑوندے جاسن۔ موسم جیہڑا نا بڑا سہانا بنیا کھڑا باہر دا۔ ٹھنڈی ٹھنڈی ہوا بڑی پیاری پیاری چلی کھڑی۔ پورے دی ہوا چلی کھڑی اے۔ پورا جیہڑا اے نا، مشرق والی سائیڈ دی ہوا چلے تے اسی پنجابی چ اوہنوں سدنے آں پورا۔ ایہہ پورے دی ہوا چلی کھڑی۔ تھوڑا جیہا جیہڑا نا چھوٹے پشوآں نوں ایتھے تے وچھی تے گاں مجھ جیہڑی اے اوہ ایتھے بنھ دیساں۔ کھوتی نوں بعد وچ، پہلے میں پشو چھڈ لواں۔ چل، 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 چل۔ چل، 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 بڑی تیزی نال، بڑی آ ویکھ، بڑی بے صبری نال۔ بڑا تیزی نال پٹھے تے جاندے نیں۔ چل، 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 چل۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ سردی the time ہویا کھڑا۔ موسم سردی، موسم بڑا ٹھنڈا ٹھنڈا ٹائم ہے۔ موسم جیہڑا، پتہ نہیں دوآ کدے گیا۔ ایہہ خوش ہوندے پئے۔ شاہ، شاہ، شاہ۔ ہو جا۔ باقی تے میں لئی جاواں۔ اوہ پشو چھڈیا ہن، پراں چلے گئے۔ چل، چل، چل۔ چل، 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 چل۔ اپنی اپنی جگہ تے چلو۔ چل، چل۔ ہٹ کٹی۔ مجھ مارے گی۔ کھوتی نوں جیہڑا ہے نا، کھوتی نوں علیحدہ بنھیندا ہے۔ چک ماردی پشوآں نوں۔ کوڑی بڑی۔ آ جی۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ آپو اپنی جگہ تے آؤ، آپو اپنی جگہ تے۔ لے۔ بکری جیہڑی نا، اوہ اوہ پچھاں باں باں کر رہی۔ اوہ آہندی مینوں میرا چیتا کوئی نہیں۔ جیہڑے نیں پشو جیہڑے نیں، جا پچھاں تے کر تھوڑا جیہا۔ لے بھئی زور انج ماردے نیں بھئی جیویں اساں پہلی واری چارہ ڈگیا۔ لے بھئی بنھ دتے سارے پشو، پٹھے جیہڑا ہے نا کھا رہے نیں۔ تھوڑا جیہا گھاہ جیہڑا ہے نا کھوتی نوں سٹ لواں، کیوں جی کھوتی دی محنت ویکھیوے نا، سارے پٹھیاں دا چارہ لا آندے، تے ایہنوں تے زیادہ پانے چاہیدے۔ اچھا۔ ہن میں بکری نوں بنھ لواں، اوہنوں چارہ پا لواں۔ تے کاں جیہڑے صبح صبح چہچہا رہے نیں، اڈ رہے نیں، انجوائے کر رہے نیں موسم نوں۔ آؤ ویکھ جاندے کتنے کاں اکٹھے جا رہے نیں، گروپاں دی شکل وچ ہن۔ تے پیاری پیاری جیہڑی نا، درخت ویکھ چہچہا رہے۔ درخت جیہڑے نیں، درخت جیہڑا نا، پتے ویکھ ہلدے۔ صبح صبح جیہڑا موسم بڑا سہانا بنیا کھڑا۔ کھوتے ہینگ رہے ہیں، پرندے چہچہا رہے ہیں، بکری باں باں کر رہی ہے۔ لے، بکری جیہڑی ہے نا، ایہہ وی بڑی زور والی ہے، سوون والی ہے ساڈی بکری۔ ہٹ، ہٹ، ہٹ۔ بڑا زور ماردی، بڑا زور ماردی۔ کھڑ جا، کھڑ جا، کھڑ جا، کھڑ جا۔ ایہدے دینہہ دا کلا ایتھے، رات نوں اوتھے۔ ایہنوں تھوڑا جیہا مشتالا پا لے۔ زور ویکھ ماردی۔ ایہدا زور ویکھ لو۔ بھکھ لگی ہے۔ ہن میں باقی دے کلے جیہڑے ہن، انہاں دی صفائی کر لواں، تاکہ ایہہ سیکنڈ ٹائم جیہڑا ہے نا، شاید کاں وے ڈر گئے وچارے۔ حالانکہ آئے نیں اپنی روزی روٹی ڈھونڈن، تے پائی دے نیں بھونگے کاواں نوں وی، جیہڑا نا روزی روٹی کاواں نوں وی پائی دی۔ تے موسم دی اج کیا بات ہے، موسم بڑا نا سہانا بنیا۔ پٹھے میں ریڑھی توں لاہ کے رکھ دینا تاکہ بارش نال بھج نہ جاون تھلے پوڑی دے۔ ریڑھی نوں کڈھ کے باہر ٹھل دینا۔ تے فیضان تے ایان جیہڑا نا سو رہے ہن، روزے رکھ کے ایہہ سوں گئے ہن نماز پڑھ کے۔ تے ایہہ پٹھے تھوڑے جیہے جیہڑا نا، موسم نوں ویکھیے نا، کم جیہڑا نا سمٹانا چاہیدا جلدی جلدی۔ مشکل نالوں ریڑھی نکلسی۔ اوہ، اوہ، اوہ۔ تھوڑی جگہ تے ٹھل دیویندی۔ ہن دو چار پنج۔ لے۔ ایہہ ہو گئی سائیڈ تے۔ پشو بھج گئے باہر۔ ہن دنے انہاں دا جیہڑا نا چارہ ہی بناون دی کوشش کرنی تے چارہ کرنا، چارہ بناون دی جلدی جلدی، کیوں جو موسم خراب ہے۔ تے آ جیہڑی نا کھٹی ساڈی، ماشاءاللہ کتنا پیارا بورا لگ رہیا، بہت زیادہ ایہنوں پھل لگے گا۔ جتنا پھل لگا، بورا لگا کھڑا، اتنا پھل لگ گیا تے ایہہ جھک جاسی۔ اللہ ذات پاک خیری سلامتی ایہنوں پھل لاوے۔ تے پانی جیہڑا نا رکھاں نوں دینا چاہیدا ہے۔ تے رکھاں نوں پانی دیو نا تے ایہہ وی خوش ہوندے نیں۔ اللہ دی ذات پاک دا جیہڑا ہے نا انعام ہے اک ساڈے واسطے رکھ۔ رکھ وی اللہ دا ذکر کردے نیں، آکسیجن انسان نوں دیندے نیں۔ تے پھل بوٹیاں جیہڑیاں نا خوبصورتی ہیں ساڈے پنجاب دی، رنگ برنگیاں پھل بوٹیاں ایہہ تسی ویکھ رہے نیں۔ تے چٹیاں تے بلو کلر دیاں، جموں کلر دیاں۔ وچ ایہدے جیہڑا نا مالٹے دا بوٹا، ماشاءاللہ ودھدا جاندا بڑا پیارا پیارا۔ اگلے سال تک ایہنوں پھل لگسی، انشاءاللہ لگسی۔ لو جی، بٹھل گیا بھری۔ تے ایہہ پا دتا گملے دے وچ۔ اوہ پرلے پاسے نا، ایہہ جیہڑا نا میں لائی ہوئی آ سورج مکھی، بوتل وچ آ گئی۔ ایہہ سورج مکھی دے پودے نیں، اک، دو، تن، چار، پنج، ایہہ چھوٹے چھوٹے وی ہن، لائن چ لائے ہوئے۔ تے ایہہ تھلے جیہڑا نا گینڈا دا بی ایہہ لایا ہا گینڈے دا، ایہہ پیلا تے جیہڑا نا لال گینڈا۔ تے ایہہ چنبیلی دا بوٹا جیہڑا نا میرا سک گیا۔ ایہہ جدوں ہن گئے کدے نرسری وچ لائے سن۔ تے ایہہ گینڈے، ایہہ اللہ دی ذات پاک نے جما دتے نیں، جم گئے نیں۔ پانی ایہناں نوں لائیے نا، ہیں۔ تے ٹک تے تھوڑا جیہا ایہناں تے کیارا کا چھوٹا جیہا علیحدہ بنایا ہویا۔ تے پھل بوٹیاں خوبصورتی، ایہہ چھوٹا جیہا گارڈن گھر چ بنایا ہویا۔ ایہہ امرود دا بوٹا ہا، ایہہ وی سک گیا۔ تے اوہ چنبیلی وی سک گئی۔ آ محمد فیضان تے محمد ایان، اٹھ پو یار، پیپر ہن تہاڈے سکول دا ہی، پکار لو میں تہانوں۔ محمد فیضان، محمد فیضان، فیضان بھائی، پتر اٹھ یار، سکول دا پکار لو۔ محمد ایان۔ ہاں۔ محمد ایان۔ ہاں جی۔ اٹھ یار، اے بیگ آ گیا، اٹھ۔ شاباش۔ پڑھ لے بھائی، اج تیرا پیپر اردو دا؟ ہاں جی۔ اللہ ذات پاک مشکل آسان کرسی، اٹھی۔ شاباش۔ اج لا چا ہن، کوئی نہیں ایڈی سردی۔ تے آئے دعا نا پڑھ۔ محمد فیضان، محمد فیضان، اٹھ جا یار۔ او لے، محمد فیضان۔ ابو جی، موسم ہی خراب ہویا کھڑا۔ موسم پتر بڑا سوادی بنیا کھڑا، بڑا سہانا بنیا کھڑا۔ اٹھ جا، اٹھ جا یار۔ تاں ہی مہاج پئے کردے۔ بڑا جیہڑا ہے نا، بدل آ گئے نیں۔ بارش آون دا امکان ہے، اللہ دی رحمت ہوندی بارش وی۔ تے ٹائم نال پتر سکول جاؤ، کیوں جی پیپر ہے، پیپر غیر حاضری نہیں کرنی۔ اٹھو، اٹھو، شاباش۔ موسم بڑا سہانا بنیا کھڑا ہے تے بجلی ساڈے گاؤں چ نہیں ہے۔ کنہاں لوکاں نے سولر لوا لئے نیں تے پچھلے ساڈے نال دے پنڈ چ ہے۔ تے میں ہن چلیا پاور بینک موبائل دا جیہڑا ہے نا اتھے لاون۔ رات نوں مڑ لائٹ دی وی ضرورت ہوندی ہے تے موبائل تے جیہڑا ہے نا چارج کر لیندا پاور بینک تے۔ بڑی مشکل ہے ہوئی ہے۔ ویڈیو اپلوڈ کرن لگے بڑا ایندا ضرورت پوندی ہے پاور بینک دی۔ ساڈے نال والے گاؤں دے وچ بجلی ہے۔ السلام علیکم۔ وعلیکم۔ کی حال؟ بتی کھڑی ہے؟ کھڑی۔ اج دا دن یار ہے پاور بینک لاون دے، امید ہے اج ساڈی بجلی آ جاسی۔ او بڑخ جی اکٹھی کر کے تے جاندے تے پئے۔ چلو ٹھیک ہو۔ ہیں؟ میں تاں نہ لائی ہے یار۔ چلو۔ لائی آ اتھے۔ بتی کھڑی ہے نا؟ ہاں۔ ہاں، بتی تاں کھڑی ہے۔ ساڈے پنڈ دے گورنمنٹ پرائمری سکول دادن مرکز نور شاہ بی سکول تسی ویکھ رہے نیں۔ ایندے سامنے جیہڑا ہے نا، بھائی پرویز ہوراں دا گھر ہے تے میں اتھے فون چارجنگ تے لاون آ گیا۔ بھائی امبیر جیہڑا نا ڈگا ریڑھا لے کے آ رہیا ہے پٹھیاں نوں۔ پٹھیاں نوں صبح صبح، ساڈے جیہڑے پنڈ دے لوک ہن نا، صبح صبح پٹھے وڈھیندے ہن، باقی دے کم بعد وچ۔ امیر، کی حال اے؟ کنک ویچنی یار؟ کنک دی لوڑ اے؟ میں کہیا کوئی پچھے تے دسیں۔ ہیں؟ ہاں، کنک دی پاروں امیر نوں آکھیا اے بھئی ویچنی اے، جے اگر کوئی پچھے تے مال پٹھیاں والا تے اوہنوں آکھ دیویں۔ ایان، فیضان نوں سکوٹر چلاون دتا کر یار، کدے ڈگنا، سکول the time ہویا کھڑا اے۔ اللہ یار، بس وردی کوئی پائی۔ چل ہن پیراں نال روڑھی جاویں۔ اوتھے ٹھال کے ایہنوں گرم کر۔ چل ایتھے پراں کر لے، پراں کر لے کھاڑے چ۔ ایتھے ٹھال کے ایہنوں گرم کر لے، کھو جا۔ کک تے مار لینا۔ چل گرم کر۔ لے، سٹارٹ تے کیتی کھڑا۔ تیل ویکھ۔ آ وگ جاسی۔ لگدا تاں نہ جانا۔ ہیں؟ ہاں، تیل پوانا پیسی۔ ٹھہر جا۔ تیل اتھے پوا لوے ادھا لیٹر، ہیں؟ ٹھیک ہے۔ تے کالر ٹھیک کر۔ پیپر اچھی طرح پڑھ لیا کر سارا، تے فیر لکھنا شروع کیتا کر جواب، چنگا؟ تے جاؤ ٹائم نال، بدل جیہڑا ہے نا، نگھا ہویا کھڑا ہے، ٹائم نال تہاڈے سکول اپڑ جاسو۔ ابو، چلاؤں سکوٹر؟ نہیں، نہیں، توں نہ چلا۔ آ کے مڑ ول سکھ۔ ہاں، ول سکھیساں، ہولو ہولو۔ توں اک پیپر دے لا، پیپراں دے وچ کوئی کم نہیں کرنا توں۔ نہ یار۔ نہیں، نہیں۔ مرغی کی لبھدی وندی اپنی؟ پیپر تاں بندہ دے ہی لیندا۔ نہیں بلی، ویکھ ہن پٹھے کھا کے رج کے کھڑی چپ کر کے۔ چل بس کر، تیل مکدا یار، اگے تیل کا مسے پیسے لبھدے نیں۔ ایہہ کڈھی کھڑا وچ گیا گتا؟ اے یار، با پیج وچ گتا۔ اے پاڑ ہی لیا نال۔ کیہڑا؟ نہیں پاڑ۔ ایتھے تھوڑا پھٹ گیا۔ نہیں، کچھ نہیں۔ اتے ناں نوں لکھ لے، کہ اوتھے لکھسیں؟ اوتھے لکھساں۔ پین تے مارکر ضروری۔ سیاہی دی دوا تے نال لئی جا۔ او فیضان بھردا پیا سیاہی، انہاں کول۔ ہاں، چل جلدی کر۔ اللہ حافظ۔ بائے بائے ابو جی۔ جا رہے نیں؟ بائے بائے۔ اللہ حافظ۔ شاباش۔ اس آکھیا، سیانے کہندے بھئی دب کے واہ تے رج کے کھا، دھس کے پڑھیا کرو تے اچھے نمبر لایا کرو۔ ٹھیک ہے۔ ہن توں چلاون دے، جو توں لیٹ ہوئی کھڑی یار۔ آ چلا۔ ڈرائیور نوں چلاون دے۔ یار، سکوٹری مسے ہے، مسے آرام نال گئے کرو۔ یار، پیسے کوئی نہیں۔ پیسے کو 4 آنے کتھوں آندے نے یار، لانے۔ یار، لائے، لائے، کوئی نہیں پیسے۔ نویں موٹر سائیکل لایا۔ اے بستہ اگوں رکھ لے کر۔ بستہ آپ والا اگوں رکھ لے۔ ساریاں تنیاں تروڑ لئیاں نے بیگ دیاں یار۔ یار، بس طرح۔ سارا بیگ آ ویکھ، تنی اے ساری کھڑی کھڑی۔ ہاں۔ آ موڑاں توں آرام نال۔ چلو، اللہ شاباش۔ Bye bye. Bye bye. لو جی، فیضان تے محمد ایان تے محمد فیضان گئے سکول، تے میں ہن چاواں داتریاں، او اپنی ڈیوٹی تے، میں اپنی ڈیوٹی تے، مجھی دا اگا جا کراں۔ ایان تے فیضان داتریاں کدھر رکھ گئے؟ آئے کھڑیاں۔ داتریاں لواں اٹھا۔ داتری ہکا ہی لے جانی، میں کلے ہی کرنا ہے۔ تے ایتھے کپڑے آن، دو پنڈاں کرنیاں نے گھاہ دیاں۔ لے کے ہن میں چلیاں مجھاں کان گھاہ کرے۔ ایتھے گھر دے کول اگلے پاسے جیہڑا ہے نا، کھالی دے وچ بڑا گھاہ کھڑا۔ تے میں آکھیا بھئی تھوڑا جیہا پشوآں نوں گھاہ جیہڑا نا، تلی بڑی کراری ہوندی، پٹ کے تے ایہہ پانا، ایہہ پیلیاں پیلیاں پھلاں آلی تے نیلیاں پھلاں آلی، ایہہ تلی بڑی کراری ہوندی۔ ماشاءاللہ بنے تے کافی سارا گھاہ کھڑا ہے۔ پشو جیہڑا ہے نا، انتظار کردے پئے نے گھاہ دا۔ تے ہن میں ایہہ کھالا سارا جیہڑا ہے نا، ایہہ کر کے کر لینا تے جا کے پانا انہاں نوں۔ ایہہ کھالا توڑ تائیں کر لینا۔ موسم وچ ہن ٹھنڈا۔ تے کھالی دے وچوں نا گھاہ کرنا بڑا اوکھا۔ ایہہ ویکھو نا، بوٹیاں ہوندیاں ہن مختلف۔ ایہہ ہن بوٹی ہے، پتہ نہیں ہن ایندا ناں کی ہے۔ بڑے خوبصورت پیلے پیلے پھل تے اتے ڈوڈی تسی ویکھ لو، بڑی اچھی پیاری ڈوڈی ایہہ لگ رہی ہے، جیہڑے اتے بی لئے ہوئے سو۔ پتہ نہیں ہن ایہہ ساڈے پشو کھاندے ہن کہ نہیں۔ تے گھاہ بڑا جیہڑا نا سوانک بڑا کھاندے نے۔ بڑی مشکل آلی جگہ توں جیہڑا ہے نا، بڑے ڈر آلی جگہ توں میں کر رہیا۔ وچ لیہ وی ہے، کنڈے وی لگ جاندے نے۔ آہ اک لیہ ہے۔ ایہہ گھنی گلے ہوندی، ایندا کنڈا کوئی نہیں ہوندا، ایہہ کولی ہوندی۔ ایہہ لے جیہڑی اے، ایندے کنڈے ہوندے نیں۔ ایہہ نہ ڈھور کھاندے ہن، نہ بندہ اینوں وڈھ سکدا ہے۔ ایہہ ایتھوں اس جگہ نوں میں چھڈ دتا۔ تے اک تھبا جیہڑا نا تقریباً ہویا پیا۔ تے پچھلے پاسے وی ایہہ تھبا جیہڑا ہے نا، بس چار اک پنج تھبیاں ہور بنا لواں تے فیر ایہہ دو تھبے مکمل ہو جاسن۔ تے پشو جیہڑا ہے نا رج لیسن۔ پٹھے جدوں پاؤ پشوآں نوں رج کے پاؤ، انہاں دی دیکھ بھال، انہاں نوں سیوا کرنا، انہاں دی ٹائم تے پانی پیوانا نیکی دا کم ہے۔ تے مشکل توں مشکل جگہ توں وی جیہڑا نا گھاہ کرنا چاہیدا ہے۔ گھاہ دے وچ نا جڑی بوٹیاں بڑیاں مختلف ہوندیاں تے انہاں جڑی بوٹیاں دے وچ طاقت بڑی ہوندی، وٹامن بڑے ہوندے نیں۔ ایہہ بوٹی نہیں کھانی ڈھوراں، اگلی اوہ لے طرح کنڈیاں والی لے ددر بوٹی، ایہہ نہیں کھاندے۔ بڑی محنت دا کم ہے۔ ساڈے لہندے پنجاب وچ ایہہ لوک جیہڑا نا اج کل بڑا گھاہ کردے نیں، یا کنکاں وڈھیسن، فیر گھاہ جیہڑا ہے نا عام ہو جاسی، لوکی مال لے جاسن ٹھاڑ، کھلے کھیتاں دے وچ گھاہ چرسن۔ شام نوں جیہڑا نا پٹھے تھوڑے تھوڑے پائی دین، سارا دن اوتھے گھاہ چرسن۔ تے تھوڑے دناں تائیں جیہڑا نا، ہائے، کنڈے لگ گئے۔ لے دا پتا ہا وچ پیلا جیہا۔ ایہہ گھاہ پانا چاہیدا جانوراں نوں۔ ایہہ وی اک اچھی خوراک ہے، طاقت والی۔ ایہہ ویکھو ہن، آہ لے دا بوٹا کھڑا ہے۔ ایہہ سارا جیہڑا نا کھاون دے لائق دا ہے، گھنا ہے، ایندے کنڈے کوئی نہیں۔ اوہ دوسری لے جیہڑی نو کنڈیاں والی، تے ایندے ایہہ کنڈے کوئی نہیں ہن، ایہہ سادی ہوندی، گھنی ہوندی۔ داتری چنگی ہووے تے گھاہ صحیح ہوندا۔ داتری میری صحیح ہے، ہتھیار ایہہ چنگا ہے۔ اچھا لوہا نکلیا، چنگے دندے ہن، چنگے لوہار کول جیہڑا نا لئی آئی پورے 500 دی۔ ایتھوں اٹھی کے ہن اگاں ہو باواں۔ پشو جیہڑے ہن نا میرے اٹھیجے کھڑے ہن، تے میں آکھیا چلو اک تھبا جیہڑا ہے نا، ایہہ کول ہی ہے میرے گھر دے، ایہہ گھاہ جیہڑا ہے نا کول ہی ہا۔ تے ایہہ میں تھبا اک جیہڑا نا کافی سارا ہویا پیا تے میں پا لواں۔ پشو نوں پائی آواں، باقی دا مڑ آ کے کر لے۔ پچھاں ہو جا۔ تھوڑا وچھیاں نوں پا لواں۔ ایہہ دو تھویاں پئیاں نیں، ایہہ وی اپدے جوڑ لواں کپڑے دے وچ۔ گھاہ جیہڑا نا بڑا سوادی بنیا ہے۔ اک تھبا پا دتا، اک تھبا میں پہلے رکھ گیا، اک تھبا میں لیائی کھڑا۔ موسم ٹھنڈا ہا، تاں کر کے جیہڑا ہے نا اتنا گھاہ ہو گیا۔ ہن میں تھوڑا جیہا جیہڑا ہے نا آپدی مما نوں ہی پا لواں، نبلی نوں۔ مما دا یان رکھی ہوئی نبلی، مرکنا مرکنا اوہدے کن گھاہ میں لئی جانا۔ تے چکر ویکھ لائی، چکر ویکھ لائی، زور ویکھ لائی۔ آ لے۔ کھا، عیش کر توں۔ جانوراں نوں پانی چاہیدی خوراک رجویں۔ میرے مامے دیاں مجھیاں تے میرے پتریر دیاں بکریاں۔ صبح صبح پٹھے پا دتے سو گائیں نوں تے بکریاں نوں۔ پٹھے پا دتے نیں یار۔ اچھا یار، بڑے پٹھے پانا۔ اے بکری نوں وی؟ بکری سو پئی؟ کی جمے نیں؟ آ دودھ نہیں چگن پئی دیندی یار۔ ماشاءاللہ، پھل کتنے پیارے نیں۔ کتنے پھل دتے سو؟ ہیں؟ دو کہ تن نیں نا؟ اے کنا؟ اس بکری دا؟ اچھا، اس بکری دا ایہہ دو ہے۔ اے چٹا تے ڈبا۔ تے موسم ٹھنڈا ہویا کھڑا، آہو تے سردی نال جیویں اوہنوں پالا پیا لگدا۔ اے ہن دودھ پیو ہوئی آ۔ دودھ چکی کھڑے نا۔ توں کی ہے؟ کیمرے لے آ گئے، ویکھ لے۔ مینوں پتہ لگ گیا میری ویڈیو پیا بناندا۔ کتنا کیوٹ کیوٹ، کتنا پیارا بچہ ہے۔ خیر ہووے، ملک تو وڈھ کے ہی آیا کھڑا ہے۔ ہور بگیا، کی حال ہے؟ ٹھیک ہے؟ پٹھے لا کے جاندا ہی پیا، ویکھ لے ویلے نال۔ ہاں چل۔ ہاں، موسم بارش دا بنیا کھڑا ہے، بدل نگا ہے رات دا۔ ہور مار پٹھیاں نوں، پٹھیاں نوں۔ ہر کوئی ایس ویلے بہوں کاہلا ہوندا پٹھیاں نوں۔ ہاں چل۔ ہاں چل۔ ہور مار۔ ٹھیک ہے، کݨکاں نوں ہتھ لا دتا ای۔ صحیح کیتا ای۔ اساں آکھیا بھئی ہاڈو نہر اور ٹپنوں ہی رہ گئے۔ بکریاں دے بچے جیہڑے ہن، راہ تے کھڑے ہن اگوں مالک راہ۔ چل، پاسے ہو جا۔ کراسنگ آرام نال کریں رمیا۔ چل، چل۔ صبح پایا تاں ہا گھاہ تے تھبا، ہن مڑ تھوڑا وی پائیے تے۔ پٹھے وی سٹنے آ اس دا۔ تالے دے نا۔ پٹھے وی جیہڑا۔ میں کہیا مار۔ چل۔ میں پٹھے وڈھ کے دو تھبے آ گیا۔ کچھ تھوڑے جیہے پہلے ہی پئے آ۔ تے اج دا ولاگ جیہڑا ہے میں ایتھے ہی ختم کرنا۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں یاد رکھنا ہے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔